نظر دیوان کلندر اے جشن علی مبارک جشن جانا كيدا سما پیارا مارو علی دا نارا قربان جاوا قربان جاوا صدقے جاوا كيدا سما پیارا مارو علی دا قربان تکڑے ہو کے بچیا قربان جاوا اے پڑھیے شیر گزارش کرنا چاہنا اے دو جہاں دا پیر اے دا لقب امیر اے سن لو بات سن لو بات سن لو تاکہ زمانے نو پتہ لگے ایک مومن نے جذبات چاہ کے میرے دوسرے امام امام حسن نو آکھیا یا امیر المومنین فرمائے یہ لفظ واپس لو پوری کائنات میں امیر المومنین صرف میرا بابا علی ہے ہن ایتھے تے کانے کانے وی امیر المومنین پہ بڑھ دے توجہ کرے شعرات کرے کیویں بھائی ایندا اے دو جہاں دا پیر ایندا لقب